الحمدللہ الذی نحمدہ ونستعینہ. ہون ویڈیو بھی شروع تے ایک کو بالکل گھٹ کر دے تے لمبی آواز کھول دے تے ویڈیو جیڑی ہے سارے دی ہوئے بار بار ہوئے. الحمدللہ الحمدللہ الذی نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن بہ ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ولا بشير له ولا نظير له لا مثل له ولا مماثل له لا رحيم له ولا كريم له. ونشهد أن سيدنا وسندنا ومأوانا وملجانا ونبينا ونبي ربنا ورسولنا ورسول ربنا ومأوانا وملجانا وحبيبنا وحبيب ربنا وطبيبنا وطبيب قلوب أمراضنا ومكينا ومدنينا وقريشينا وسرورنا وعلانا وعولانا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وتعفروه وتوقروه وتصبحوه بكرة وعصيلا. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. درود علی ساری جماعت اپنی آواز چک کے درود پاک پڑھے. صلاۃ و سلام وعلى آلك وصحابك يا سيدي يا نبي الله. بسم اللہ اسم اللہ دا اے بھی کہنا بارا ہو نال شفاعت نبی سرور عالم چھٹفی عالم سارا ہو حدو بحل درود نبی سرورتے جس دا عیڑ پر سارا ہو. میں قربان انا تو یا حضرت باہو جنہ ملیا نبی سہارا ہو. اللہ پاک دی حمد و ثنا دے بعد بے شمار درود و سلام نبی محترم با محتشم ہادی برحق قادر قرار شافی روف جفا حبیب کبریاء احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم آپ دے حضور پیش کرنے دے بعد میرے نہایتی واجب الاحترام بزرگوں بھائیو بپردہ بیٹھ کر سننے والی مائیں اور بہنوں عزیزہ بیٹیوں السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ. دوستو یاد رکھو طبیعت تھوڑی جی نارمل ہے لیکن الحمدللہ دماغ خراب نہیں ہے کیونکہ مولویاں دے دماغ پھٹے تے خراب ہوندے بالکل خراب ہو جاتے میں ذمہ داری نہ گل کراں
تے فقیراں دے دماغ جڑے نو اتھے آ کے ترو تازہ ہوندے کیونکہ انہاں فکر رسول کرنا ہوندے جدوں بھی پھٹیا شمر پھٹیا کھولی پھٹیا انہاں دے پیروکار کئی بے ایمان ملا پھٹ گئے نہ پھٹیا نہ پھٹ دے نہ پھٹے گا میرے نبی دا درویش فقیر کوئی بھی نہ پھٹیا کل من علیہا فان ویبقى وجہ ربک ذو الجلال والاکرام ایک دن ساری مخلوق فنا پھلا ہو جائے گی پاک فاطمہ برکت نام جڑے ہو رہے گا یا او دا محبوب رہے گا یا او دے حکم نال فقر اللہ ثابت رہن گے ورنہ یہ عرش پھٹ گئی میرے علی شاہ رحمت اللہ علیہ تشریف فرما تو ایک بڑی حسین و جمیل خاتون آ گئی با پردہ با حیا تو بیٹھی تو یاد یہ حضور پسند فرماؤ ساری عمر غلامی کرے سا آپ نے فرمایا میں کی پسند کرنا نہیں حضور پسند فرماؤ فرمایا میں جدو محمد کریم صلی اللہ علیہ وسلم دا اور حیدر قرار دا چہرہ مبارک ویکھے میں نو افت بعد اور کائی شے بھی پسند کائی نہیں آئی تو تینوں کیا کرنا ہے میں نو اوہی پاک ذات ہی پسند ہے اس وقت درویش جڑے نا او دے کو تا ہر روز یہ جنت نو روندے نے ہر روز ہر نماز نہ جنت منگدے نے تے درویشاں دے قدماں دے وچ راتی 3 بجے جنت روز ہوندی ہے جنت دی ساریاں خواتین آندی ہر انعام ہوندے نے لیکن فقیر نے کدی جنت نگاہ اٹھا کے ویکھیا بھی نہیں اداوے دی دلیل ہے حضرت بلال رضی اللہ تعالی عنہ کریم نبی صلی اللہ علیہ وسلم جدو معراج پاک تے تشریف لے گئے نا تے راستے دے وچ ہورا کھلوتیاں پڑھیں استقبال واسطے کہ دولا معراج تے جا رہے ہیں عرف کیتی سونا کل میدان معشر تے اساں تواڈے غلاماں دی جے غلامی کرنی ہے سانو نہ دے نات دسوی ونجو کسے نو فرمایا تو ابو بکر صدیق دی خادمہ ہوفے کسے نو فرمایا تو عمر فاروق دے عقد وچ آفے کسے نو کچھ ہورا دی فردار رہ گئی دل وچ بڑی خوشکلی کہ شاید میں نو اپنی غلامی وچ قبول کریں دے انہیں اخیر تے پوچھیا حضور میرے وقت کے حکم ہے فرمایا میرا بلال اور سندی راندی آئی کہ او دی صورت موٹی ہے شرم تو پھر نیمہ کر گئی فرمایا یہ سودا تو میں کیتی کھلوتا اپنے حسن تے ناز مت کر بلال میری صورت داش ہے کہ پتہ نہیں انہیں تینوں قبول کرنا بھی ہے یا نہیں کرنا اور ایسا ہی ہویا واپس آئے اعلان کیتا معراج دا انعام دفے صحابہ نے عرض کیتی حضور تو علیہ بلال وفت کیے فرمایا اورا دی فردار دا سودا کرایا نکاح کرایا بلال دی نکرہ نکل گئیاں عرض کیتی کملی والیا جیڑے امیہ بن خلف دے کوڑے بلال کھاتے نے نا یا دھکے ٹھوڑے کھا کے کلمہ پڑے ہیں او ہورا دی فردار وفت نہیں پڑے ہیں قیامت والے دن اور ہمیشہ وفتے بلال نو اپنے قدمہ تو دور نہ کرے آئے ایک دو بڑی جنت ہوندی وفتے اور کائی نہیں اس تو ثابت ہویا
کہ واجہ نال جنت ہے نظام جڑی ہے نا جی دی نفر کملی والے دے پیار میں جچ گئی ہے اونا او دے والو میں کدی نہیں تکے حالانکہ وہی انہاں دی وفت اور 3 بجے رو جاندی ہے ہاں تو عرف کر رہے افا کہ فکر رسول میں عقیدے تے وقت تھوڑا ہے چند گلہ کر دیئے چاہنا اور نبی پاک دی عظمت و شان اتے ہے وَتُعْفِرُوا دی خوراک کے اتفاڑی کوئی بھی کفے موفودہ کوئی بھی انمان ہوئے نا تو جتر تک کملی والے دا فکر نہ ہوئے اتر تک نہ موفو مکمل ہے نہ انمان مکمل ہے نہ تقریب مکمل ہے باہمیں تقریب شادی دی ہوئے تو باہمیں تقریب پھوٹگی دی ہوئے باہمیں تقریب کو فیافی ہوئے باہمیں جیڑی بھی ہو کیونکہ مومن ہون دی یہ دلیل ہے آمنہ دے لال دا فکر ہو رہا ہوئے تے دل دیاں کلیاں کھل دیاں جان سمجھو مومن ہے تے یہ فکر رسول ہو رہا ہوئے طبیعت تنگ پوے یا شکو کو شبہ دی طرف چلی جائے تے بالکل منافق ہے غدار ہے دین دا چور ہے کیونکہ پاک پروردگار نے فرمایا قُلْ إِن كُنتُمْ تُحِبُّونَ اللَّهَ فَاتَّبِعُونِي يُحْبِبْكُمُ اللَّهُ فرمایا جیڑا میرے نبی دا تابعدار ہے وہ میرا یار ہے یہ فیض ترجمہ ہے کہ اگر میں نو رافی کرنا چاندے ہو میں نو پانا چاندے ہو میری اطاعت چاندے ہو میرا قرب چاندے ہو تو میرے یار دی اجتباع کرو تو پھر میں کی کرانگا یحبب کل ملا نالے توڑے نال محبت کرانگا نالے توڑے گناہ معاف کر دیاں دا میں بڑا بخشن والا مہربان اس ہفتے فیدہ ترجمہ ایک کرانگے کہ جیڑا میرے نبی دا تابعدار ہے وہی میرا یار ہے یحببکم اللہ وَتُوَفِّرُوهُ وَتُوَقِّرُوهُ وَتُسَبِّحُوا بُكْرَةً وَأَصِيلًا فرمایا میرے یار دی تفہیم کرائیں میرے یار دی عزت کرائیں او دا عدب کرائیں انہوں اپنے جیا نہ کھائیں اپنے ورگا نہ کھائیں اپنے جیا نہ کھائیں وڑیاں جیا نہ کھائیں او زمین دے اتے قدم مبارک رکھے میں دھرتی نو سجدہ گاہ بناواں اشارہ کرے چنو توڑ دیواں او دے غلامی دی نماز کوا ہوئے سورئی نو ڈیگر تے پرتاواں سورئی نو موڑ دیواں او جنابے والا فرپاں دے کنڈ کھولے میں تاریخیاں دور کرا او فرپاں دے اتے پردہ پاوے تے تاریخی مسلط فرماواں چہرے تو نقاب اٹھاوے تے میں جنابے والا تاریخیاں دور کرا روشنی تے نور اجالا کرا اما عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ آپ فرما دیا نے ایک لوکاں دا سورج جیڑا مشرق والو طلوع ہوندے تے مغرب دی طرف غروب ہو جاندے ایک میرا سورج جیڑا عشاء تو بعد طلوع ہوندے ہر چیز نور و نور ہو جاندی ہے یہ او دی گل پی ہوندی ہے او دی بارے چلا نے فرمایا کہ میری یار دی آواز تو آواز بھی اونچی نہ کر ورنہ اگر یہ نہ منے نا تو میں تھوڑے سارے عمال ضائع کر دیا تو پھر بھامیں تہجد گو ہو بھامیں کاری قرآن ہو
اگر میرے نبی دی قدر عقیدت ادب میرے یار دی آواز نالو اچھیاں کیتیاں تو میں تواڈے سارے عمل ضائع کر دیں اور تو خبر بھی نہیں ہوگی حتیٰ کہ اس حد تک فرمایا کہ میرے یار دی آواز جڑی ہے نا میرے یار نال گل کرنے لگیا کو صدقہ خیرات کر لیا اور یہ جڑا پیغام اسی دے رہا یہ دو سونا پیغام ہو رہی کوئی نہ پروردگار نے فرمایا تو ایک جماعت ہونی چاہیے دی جیڑی یہ فراستے وال بلائے اور برائی تو منع کرے وہ جماعت کے لیے درود والی حزب اللہ او اللہ دی جماعت اللہ دا ٹولہ تو جیڑی اس تو منکر ہوئے درود و سلام تو منکر ہوئے اور حزب شیطان ہے وہ شیطان دا ٹولہ ہے نماز دا ٹائم ہوئے تو ایج مفیتی وڑے جیوے نانی دو ترے تے ویندی ہے تو یہ درود و سلام دی دعوت دیتی جاوے ایک غلط میں بڑا تھوڑے جے وقت دے وچ بڑا قیمتی موضوع رکھے میرا خیال ہے تو انہوں پسند نہیں آ رہے میں دوڑے نہیں پڑھنے میں قرآن پڑھنا یہ تھوڑا جیا ہاں نماز دا ٹائم دعوت ہوئے ایج مفیتی وڑے باج کے جویں نانی دو تریت ویندی ہے تے جے انہوں درود و سلام دی دعوت دیتی جائے تے موڑے جی دور جاوے جویں اللہ دا نام سن کے شیطان پچھاٹ دا قل اعوذ برب الناس ملک الناس الہ الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس اللہ دا نام سن کے لانتی پیشا موڑ جاندہ ہے تو یہ بھی درود و سلام تو پیشا موڑے نا تو موڑ پیو پوتر کو جے ہو گئے ماں میں بڑے فروخت تو کوئی نہ رہا ماں فاللہ نعوذ باللہ مسلمانوں خدا دے کہر کو لو ڈرو آمنہ دے لال نال یاری لاؤ وقت ویکھ رہے ہو یہ آئی تو پچھے چلے جاویے 40-50 سال یا 25-30 سال تے کتے دے وچے کدی رنگ برنگی معاملے ویکھے جڑے ویدے پہ یہ ایو معاملہ ہے حالانکہ یہ تو کچھ بھی نہیں اجر و دی رحیمی ہے یہ تمہارا جو اشارہ ہوئے سنو کملی والی سرکار او پاک شخصیت اللہ پاک نے فرمایا میرے یار دے دروازے تے جا کے یہ بھی نہ کرو جدو میرے محبوب دا جی چاہے اودو بیر اور تواڈی گل سو میرے نبی دے دروازے تے جا کے دستک بھی نہ دیو حتیٰ کہ تو کسے چودری دے متعلق آکھیا بھی موجود ہے پاک پروردگار نے اپنے محبوب دے متعلق فرمایا کہ میرے یار دے دروازے تھے چاہ کہ دستک بھی نہ دیو جدو میرے یار دا جی چاہے وہ دو بار آئے اور تواڈی گل سنو تو مسلمانوں یاد رکھو کدی انج بھی ہوئے بخاری شریف دی حدیث جلد نمبر 2 کتاب المناقب
صفحہ نمبر 104 اور جناب والا حدیث پاک نمبر 4/5 کتاب دا پاسا سجا صفحے دا کھبا تو جا کے چیک کرا کہ میں مولا فرطلی ذمہ داری نہ گل کر اٹھے بڑھا کہ اٹھ کملی والے دے کول آ کے قدمہ دے وچ چک گئے اکھا وچ پانی پھرن پھرن آپ نے فرمایا کہ جالے عرف کیتی افور جوانی میں چلا دے رہے ہیں وفرلت دے رہے ہیں کم کر دے رہے ہیں آج دوپاری چھوڑیاں تیز کیتیاں نے انہوں سبا کر دے ہو میں تروڑ کے نکل آیا میں رنا بہوا کملی والیا میں اللہ دی رفعات موت تے خوشا میں نو چھوڑی تو بچا آچا سبحان اللہ اے ملا اٹھ نو کیڑے ماسٹر پڑھایا یا استاد پڑھایا یا مولوی پڑھایا مجھے چھری تو بچا سکتا ہے تیامنہ دلال بچا سکتا ہے اللہ ماشاءاللہ اٹھ نو کیڑے پڑھایا جدوں اتنی دیر ہوئی تو مالک بھی پیچھو آ گیا آپ فرمایا کہ جا لے عرف کی تیجئے انہوں سوا کرنا فرمایا بے انصاف نہ بار جوانی دے میں عرف کر رہا فا یہ میں رپیٹ کرانگا اٹھ جانوارے بخاری شریف دی حدیث ہے جلد نمبر 2 دے وچ کتاب المناقب دے وچ نمبر 4/5 کتاب دا پاسا سجا صفحے دا کھبا ریکارڈ کرے کیمرہ دیاننا اٹھ جانوارے جناب بڑھا اٹھ سرکار دے اگے آکے جھک گیا اکھا میں چپانی پھرن صحابہ عرف کیتی کی بلا اٹھ کی پہ آکھ دے آپ نے فرمایا اٹھ آکھ دے میرا مالک بے انصافی کر رہے ہیں جوانی دے وچ میں نو لدین دے رہے میرے کلو کام لین دے رہے آئی دو پیر چھریاں تیز کیتیاں نے انہوں فبا کر دیو میں رفے توڑ کے آ گیا میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم نے ہاتھ مبارک پھیریا اترنو مالک بھی آ گیا آپ نے فرمایا کہ گالے عرف کی تینوں زبا کرنے فرمایا بے انصاف نہ بان جوانی دے وچ سارے کم کردہ رہے انہیں نو زبا کریں دے آپ نے فرمایا 100 درہم لے لے اٹھ میرا 100 درہم لے لے اٹھ میرے اور میں پوچھتا ہے ملا اٹھ نو کیڑے ماسٹر پڑھایا کیڑے مولوی پڑھایا کیڑے مدرسے چوٹ پڑھیا بریلویاں دے مدرسے پڑھیا اٹھ نو بھی پتہ ہے اٹھ کیڑے مدرسے پڑھیا اٹھ نو بھی پتہ ہے بریلویاں دے تپیر بھائی یہ فی مننے اللہ دے حکم نہ کیونکہ اٹھ مفادار آنا گفتاخ نہیں ہے ساڑھا پیر بھائی اے ضرور بندے اٹھ نو کہیں پڑھایا اٹھ نو پتہ کہ اگر چھری تھلیو بچا سکتا ہے تو آمنہ دلال بچا سکتا آپ نے فرمایا 100 درہم لے لو اٹھ میرا انہوں 100 درہم دے چھڑے اٹھ نو پیار پھیرے فرمایا جا چار پھر کریم نبی صلی اللہ علیہ وسلم جنگل دے وچ جنابے والا ہر نہیں ہے
फांसी दे विच यहूदी ने पकड़ लई ओदी जाल विच खलोती है हरनी अरफ की किबला बंदा जहले मेरा लेवा फटने आया है मैं भी आखिर जानदार इजाजत दे ते अपने बच्चों दूध पिवा के आ जावा कमली वाले ने जाल चुक के अरनी नू छोड़ दिता आप खड़े हो गए जदों खड़े हो गए हरनी चली गई हुण सवाल उफिए हरनी जू फांसी दे विच फसी खलोती आई जाल दे अंदर मैं पूछया हरनी कोलू मैं कहा केड़ी कमलीए तू ये क्यों नहीं आखिया इय्याका नअबुदु व इय्याका नस्तईन तू क्यों नहीं रब कोलू मदद मंगी उन्हें आख्या मैं क्यों आखा मेरे रब ने मेरे मुतल्लिक फैसला कर दिता है इनू मेरा ना लैके फबा करो बोटियां बनाओ मिसाले पाओ पकाओ खाओ तो मैं अपने रब के फैसले नू क्यों चैलेंज करा मैं क्या या रसूल अल्लाह मदद मैंने भी इथों बचा सकता ते कमली वाला बचा सकता अरफ की हजूर बच्चों नू दुध दिती आवा आपने उन्होंने आजाद कर दिता यहूदी आ गया उन्हें क्या मेरी इतनी मेहनत आई जंगल का जानवर कदों आसी आपने फरमाया फिक्र ना कर थोड़ी देर सबर कर मैं जू खलोता ना आई ते मेरे कोलू कीमत चुक लवी जंगल का जानवर क्यों ना आसी मैं कुर्बान जावा हरनी गई आंदी ये बेटा दूध पी लो मैं सरकार नाल ऐद करके आई हाँ ऐते कुर्बान हो चुकियां बच्चियां ने अर्ज की अम्मा जी कमली वाले नाल ऐद करके आई है जी असा दूध पीवीए बेअदबी थी वैसी अम्मा जी असा अगे लगते आए तू पिछे आ ना सरकार दे कदमां विच जावांगे जेड़ा मामला होया वेख्या जाएगा दोवें बच्चे अगे ने हरनी पिछे पिछे दोवें बच्चे अगे ने हरनी पिछे पिछे यहूदी ने वेख्या जदों यहूदी ने वेख्या हैरान रह गया हरनी आ रही है हरनी सरकार दे कदम पाका ते मत्था रख लिया और जनाबे वाला ओदे बच्चों ने भी रख लिया लेकिन जिमें ठीक है जिमें हरनी झुकी है ओवें जनाबे वाला यहूदी भी झुक गया तवज्जो आ मेरे जिमें हरनी झुकी है ओवें यहूदी भी झुक गया हुण सवाल उसी कि हरनी जेड़ी है हरनी जेड़ी है ये कोल है सरकार जे कोल हाण ते हरनी पकड़ी क्यों गई जे कोल हाण ते हरनी पकड़ी क्यों गई नहीं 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 हरनी पकड़ी गई है सोना हरनी दी पुकार सुन के मुश्किल कुशा बन गया है हरनी दी मदद वास्ते आए ते हरनी नू भी पता कि मैनू छुरी थली बचा सकता है ते आमना दा लाल बचा सकता फिर जनाब ऐसा होए बाजार दे विच जा रहे जदों बाजार दे विच जा रहे हज़रत अनस रज़ियल्लाहु तआला अन्हु ने अर्ज़ की किबला के कुत्ता बड़ा नामुराद है बाजार छोड़ दियो आप फरमाया सानू जान दे नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम जो अगे तशरीफ ले गए कुत्ता दौड़ के आए बड़े गुस्से नाल आए जदों दौड़ के आए हज़रत अनस ने अर्ज़ की डंडे ले आओ कुत्ता आया आप फरमाया पिछा हट वंजो करीब ना आओ कुत्ता जदों दौड़ के आए
تھوڑی جی ویتے تے کتا جگ گیا ہے جدو جگ گیا ہے صحابہ پاکا نے عرض کی تھی جی کتا کے پیا کھدا ہے آپ فرمایا کتا پیا کھدا ہے کہ بلا میں کتا میری ماں کتی ماں میری ماں کتی ابا کتا نانی کتی نانا کتا دادی کتی دادا کتا میں کتیاں وچوں ماں پلیت بھی رج کیا پر اتنا پتہ ہے کنوں بھوکڑا ہے کنوں نہیں بھوکڑا چون پیران لے کتے تو نہیں بھوک دے ولیانوں میں نہیں بھوک دے اونا دی شان تبے بھی فالن چون پیران لے کتے ولیانوں میں نہیں بھوک دے ہاں ہاں جدوں بھی بھوکے نے دو پیران لے بھوکے نجدی کتے بھوکے چون پیران لے تعدب کر دے وہ نہیں بھوک دے فقیرانوں میں نہیں بھوک دے پھر سنو سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم ایک باغ دے وال گئے سیر واسطے جدو باغ دے قریب گئے مالک بڑا خوش ہوئے ٹھنڈا پانی لے کے آئے پکیفہ کھجورہ لے کے آئے میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے دے بارے پچھوڑیے اے نعمتاں جڑیاں نے صحابہ کھا رہے ہیں آپ فرمایا دروازہ کھول تیرے باغ دا فیر کرنا ہے انہیں عرض کی تھی قربان جاوے میرا ماں باپ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرا اٹھ عبور دے وچے اٹھ جوش وچے اٹھ مفتے آئے اٹھ مفتی دے وچے باغ دے وچ پھر رہے ہیں ہن مینوں بندن دی جرت نہیں پیندی میں اٹھنوں جڑے ویلے بن لواں گا میں آپ دے قدمہ دے وچ آفر ہوساں پھر میں لے کے آساں پھر میں باغ دا فیر کراساں آپ فرمایا دروازہ کھول مینوں جان دے انہیں آکھیا حضور اے بڑے جلال دے وچے اٹھ میرا بڑا مڑیا ہے بڑی جرت دے وچے آپ نے فرمایا دروازہ کھول دے سانوں جان دے انہیں دروازہ کھول دیتا ہے اٹھ دوڑ کے آئے جدو دوڑ کے آئے بڑے گفے وچ آئے تھوڑے فاصلے تے آ کے جگ گئے جدو اٹھ جگ گئے انہوں نے پوچھا جی اٹھ کی پیا کھدا ہے فرمایا اٹھ پیا کھدا ہے میرا مالک وفن زیادہ لدا ہے چارہ تھوڑا دیندا ہے نماز نہیں پڑھدا وفن زیادہ لدا ہے چارہ تھوڑا دیندا ہے تے نماز نہیں پڑھدا انہیں عرض کی تھی جی میرے میں اتری عیب اے تراوے عیب میرے وچ ہن آپ فرمایا میں تیری تے اٹھ دی صلح کریندا ہوں نماز پڑھ چارہ پورا دے وزن تھوڑا لد ایک پیر کھالی رکھ وزن تھوڑا لد انہیں عرض کی تھی جی میں قبول کرے فاں آؤ اس موقع دے اتے آپ نے فرمایا جیڑا مغرب تے عشاء دی نماز قائم کرے میں 10 دروازے جنت دے کھلوا دے فاں جیڑا زور تے اثر قائم کرے میں 19 دروازے جہنم دے بند کرا دے فاں جیڑا صبح دی نماز قائم کرے پہلی رکعت دے اندر سونے رب دا دیدار تے دوئی رکعت دے اندر اپنا دیدار کروا دے فاں اس موقع دے اتے میرے کریم نبی علیہ السلام نے ارشاد فرمایا جیڑا صبح دی نماز نہ پڑھے ایمان گیا جیڑا زور دی نماز نہ پڑھے قرآن گیا جیڑا عصر دی نماز نہ پڑھے فرشتے گئے جیڑا مغرب دی نماز نہ پڑھے نبی گئے جیڑا عشاء دی نماز نہ پڑھے خدا گیا اس واسطے اللہ دی نیک بندیو پہلا تے آخری مسئلہ اذان تو پہلے درود پاک ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلم تسلیما کوئی مر جائے تے اللہ تعالی درود پڑھتا پہ تے جے کوئی جیندہ رہے توجہ تے اللہ سونا تامی درود پڑھدا پہ تے جے نماز دا ٹائم ہوئے
تے رب تامی درود پڑھدا پیا ہے تے جے جماعت کھڑی ہوئے تے رب تامی درود پڑھدا پیا ہے تے جے نماز پڑھی جاوے تے رب سونا تامی درود پڑھدا پیا ہے تو جی اللہ درود دا ناگا ہی نہیں کردہ تو پھر افان تو پہ درود و سلام پڑھ لگیا تھا انہوں پیڑ کیوں پہن دی افان تو پہ درود و سلام دا پڑھنا یہی محبت رسول دی نشانی پہلے بھی پڑھنا ہے پچھے بھی پڑھنا ہے نماز دے وچ بھی پڑھنا ہے نماز تو بعد بھی پڑھنا ہے ہر ویلے پڑھنا ایک باری پڑھو تو دا نیکیاں 10 رحمتاں 10 گناہ معاف 10 درجے بلند بلکہ 80 سال دے گناہ معاف اس راستے اپنا عقیدہ ٹھیک رکھو اور آج جڑی مسجداں واڑے بڑیاں پئیاں کدی انہاں دے کوئی افان پڑھدا ہے کدی کوئی پڑھدا ہے کدی کسے رنگ دی افان ہوندی ہے کدی کسے رنگ دی نہ اہل سنت والجماعت دیتا نے کدی میلاد دی محفل ہوندی ہے تے کدی درود دا نا ہی کوئی نہیں ہوندا انہاں مسجداں بالکل نماز نہیں ہوندی بالکل بھی نہیں ہوندی اے اوہی نے کہ مسجداں درارم و کفر مسجد ہوئی ہے جیدے وچو نبی دا پیار نظر آئے اور اللہ دی توحید نظر آئے اے نہیں کہ سویرے اور ہوئے پیشی اور ہوئے اثر ویلے اور ہوئے مغرب ویلے اور ہوئے عشاء دے ٹائم پیر اور ہوئے ما فاللہ نعوذ باللہ کیونکہ جیڑا اللہ نے فرمدین دیتا ہے یہ ہکو ہے اور او دا نا اسلام ہے اور او دین حنیف ہے اور او دے وچ کم بھی سلامتی آ رہے دوستو یہ بڑا پیارا فلسفہ ہے اگلی 11ویں انشاءاللہ تعالی تو 11ویں شریف تے پابندی نال تشریف لے آیا کرو پھر پابندی نال تاکہ فکر رسول سنو یہ دے وچ ہی تواڈی کامیابی ہے یہ دے وچ ہی تواڈی کامیابی ہے یہ دے وچ ہی تواڈی کامیابی ہے اور تواڈا کوئی دشمن بھی تانوں نہیں لتاڑ سکدا چلکیاں آؤندیاں رہن گئیاں آخر وہی ناکام ہون مٹ گئے مٹ جائیں گے آدھا تیرے نہ گھٹائے نہ کبھی گھٹے گا میرے آقا چرچا تیرا آخرکار میں یہی کہاں گا کہ سر سے لے کے پاؤں تک تنمیر ہی تنمیر ہے سر سے لے کے پاؤں تک تنمیر ہی تنمیر ہے سوچتی تو ہوگی دنیا مصطفیٰ کو دیکھ کر وہ مصور کیسا ہوگا جس کی یہ تصویر ہے نگاہ عشق و مستی میں دیدار مصطفیٰ حاصل خدا کا قرب دیتی ہے محبت پیر کھانے کی ماشاءاللہ وما علینا الا البلاغ المبین